بہت ذمہ مان میزبان قابل احترام اتا شوگر سائیں سب نے کہا سلام علیکم جالی مدد بیٹھے صاحب جو بیٹھا تھورا تھورا موتے مار ورنجا تھر میں واری تھورڑی جہاں گنیرا بھلا ایوے بھیرا گنے گنی جس کیترا ستے لدم سپنو آہ متھو آیا بکر بابا رنجا کام ہایو پئی کایا جے صبح جو سانیا ہیا ہو ملیر آ مارن میں سیر بے درش چاہد کو طلب قابلن سی جے وی کندے وروح تو وی اچھو کندے ان جینیا تارے تو تر تو ہے سائیں تے سچی سینگ سی دی روگن متے روح تن چھان جے صبح جو دھا ون جلال چاہی ایسے اکھن جو اسرار تھی تو پرچن چھان تو کر سگن جے بگرن تا چھان تو کر سگن عرض چھو جے ارے جہان میں مارن اکھیوں دو عالم کنی جا سوارن اکھیوں کنی دھرتی میں بیہارن اکھیوں کنی ہیاں اندر ریہارن اکھیوں کنی رت گورا روارن اکھیوں کنی میر من نجا کنی میر من نجا اجارن اکھیوں مارن تارن دیکارن اکھیوں کے بورن کے تارن اکھیوں سائیں اکھیوں جی زبانی با اکھیوں جو جانن جی تن دکا بھی سوارن اکھیوں جی چاہن پاہن بگارن اکھیوں پتھرتے لیک کا کڈے تو زمانو مگر نقش دل تے اکار نکھو شیر جوب دیو فاٹی پون رگو ناز نظرو اولار نکھو بے موت انسان کے مرنو پوے تو اگر مام کیسا جمار نکھو اکھیو جروب اوکھو اناگو جٹکن سوریہ تے تمہار نکھو جے پرچن پمرن ما رحمت وسائن جے بگرن ٹھپ تھار نکھو انے ور چری کو نہ کو ار اکھیو نچے دیکھ پل میں دیکھار نکھو جے جہان میں سمار نچو سہے باقی جو اچھا سنو ارچو چھٹا پہ کان پہ مرنجا سامو تھڑکار تھیا عجب جو وار تھیا چھاتے تکیں تاتے لگا نشان نروار تھیا عجب جو وار تھیا زور لگا زیادہ لگا دھنو لگا چشمنجا چبکار تھیا عجب جو وار تھیا ہنی بدن بے قرار ہے لچھن پچھن لاچار تھیا عجب جو وار تھیا اکل مت ہنش نہ رہو دلشوں کا شکار تھیا جب جو وار جا ایویا سارا زمانہ وسری دنگ دنیا جا دیدار تھیا عجب جو وار تھیا الفت علیرے علیل کیو بریا جے باہ جا بھرکار تھیا عجب جو وار تھیا جیرا بکو جلن لگا جن عشق جا اسرار تھیا عجب جو وار تھیا لب لجن لا سب دھک جی دھار تھیا عجب جو وار تھیا کدے کھلن کدے رون کدے کھادا سب کھار تھیا عجب جو وار تھیا سوہ سلالی کہ عشق بالی سرس سور سنگار تھیا عجب جو وار تھیا جہرے عشق جے تیرے علی گل اظہار تھیا عجب جو وار تھیا گور رچی بھیرو کہو ہٹی چے وہ بس جو داری چمکار تھیا تے جو داری چمکار تھیا عجب جو وار تھیا ایسے سندھ جی نیانی آئے جے بادشاہ سا محادو اٹکائے پینجے لوئی جی لج رکھی آئے او آئے ماروی لیکن استاد جی قابلت آئے بے دکھٹنگ دا پان میں چپن ملن دا سائیں ہاں عمر ماروی جو پان میں سوال جاتی ہو چپن ملن دار چو تو سوال سن سانجانی ایڈو نے انکار کر شوک سان کر شادی سلطان سکندر سان آو کار کر دھار وے ہی گھوٹ سان نکاو نار کر ران سندیتی رانی بی گسن سان موار کر اتھی اوٹھ اتھی اوٹھ لالائی لنگنتے ویس ظاہر دینت دھار کر ایسون چاندی چٹلل اس در درنتے دیدار کر مرائر چلی دو سائیں وطنتے سانگن جی نسار کر گور کر گور کن دو سائیں کوٹن اندر تنگ نیڈو تار کر ایوے کھا کھا دا خوشی سان نار سٹا نار کر ارد ادھائے علی بلچائیں دھکیر دھار کر خوشی سا کنکار کر سانجانی چر سے جتے ہاں ماری جاب تھی جیسے انہیں بھی چپن ملتا ہر چھو کیا سا گیانی چرے سے جتے وہ تر ویری چنتے وزکار تھا کھون آن کھیل لیا تر ترائیو نتار تھا آنے جھکائیو جھکن تے خوشم دان دنار تھا چھو مچھے کاری میں چھیل لیا ترن ترن توار تھا سیا ساوا گا کسن تے گلن جاہن گلدار تھا سریان ساو ساوری گوتک کرانجرو اڈورن جا دار تھا دیو کھیر کھائن کشن تھا
جنتن جانگو جا جنگار چا کئی قصد انجائیو کینگی دور ویری چا بلہار چا جنسانگ نری ہے سائے چھرے چھرے دنجانند رتے اوٹار چا والی وراج وطن رتے جتر وطن جاون کار چیا سب سکھ سانگل وٹ سردار چا جگہ ارد علی گل چاہے کیا سانگیانی چرے سے جتے اوٹر ویری چلتے وسکار چا اوٹر ویری چلتے وسکار چا ایسے سر سار بچھو دو جاتے لفظ چھڑبو اتابیو لکھنا دو یہ کرشتاد دی قابلتا سارن آئیو سمبری کارا کرے ککر ککر کرے آئیو ودا ویس وسنا جا ویتر ویتر وڈیو ویتر وسو وڈ فرو اوتے آب آتر سارنگ آئیو سمبری کارا کرے ککر ککر کرے آئیو ودا بیس وسن جا ویتر ویتر وسو ونڈ فرو او تے آب آتر آتر آئیو آب چو اے بوئے برا تھر تھرمی چو تھا دیو چا گاہ جا گندر گندر لتا گزر چیا خارم سنبھالیا ہر ہر جنو ہے جمع بہو پکی با جھر با جھر پکی با جسا ویا دسر کر دکر ویا دے ہما سیا سکھ سجر سجر کھائن سانگی سے جمع خوشو خوب تر تر ترائیں سار چا آب ہو جا انچر انچر سیا اننجا بھٹن پاس بھنر بھنر بھیرا کیا بھٹی چے باری سایا بر بر انہیں میں بہر اج اٹھان علی گل چوی سیالی مجھو